بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ پیغمبر کی وہ جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اس واسطے رو لیا کر مالک کے، آنسو بہا لیا کر مالک کے، کریا داری کر لیا کر مالک الملک کے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، جناب سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ ایک دن نماز پڑھتے پہنے اللہ دے حضور کھڑے نے جناب مولا علی رضی اللہ تعالی عنہ تے کھلوتیاں رون لگ پے، اکھاں چوں آنسو بہن لگ پے۔ جناب سیدنا حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ ساروں قطار رو رہے نے تے قریبی ایک گھر وچ اگ لگ گئی ہے، لوگ اگ بجھا رہے نے، دوڑ رہے نے، سامان اٹھایا، پوچھیا علی جی تانوں پتہ ہے کسے گل دا؟ فرمایا کس گل دا؟ مینوں تے کوئی پتہ نہیں جی، قریبی گھر وچ اگ لگ گئی سی تے لوگ اگ بجھان لگ پے، لوگ سامان چکن لگ پے، لیکن تسی نماز اندر مشغول رہے ہو، تانوں پتہ ہی نہیں لگا۔ تے جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں او یارو لوگ پانی سٹ کے دنیا دی اگ بجھان دے پے سن، علی اپنے آنسو سٹ کے جہنم دی اگ بجھاندا پیا سی۔ علی اپنے اللہ دے حضور رو کر کے جہنم دی اگ ختم کردا پیا سی۔ جو مولا علی اللہ دے سامنے رومن، تو کیوں نہیں رب دے سامنے روندا؟ کاروبار چوں گھاٹا پے جائے تے بڑا رون لگ پینا ہے، سجن ناراض ہو جائے تے بڑا رون لگ پینا ہے، پیپراں چوں فیل ہو جائے تے بڑا رون لگ پینا ہے۔ نہیں رونا ہے تے اللہ دے حضور نہیں روندا۔ جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نماز پڑھا رہے نے، نماز پڑھا رہے نے اور نماز اندر سورہ طور دی تلاوت فرما رہے نے۔ اللہ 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 تلاوت کردیاں جناب عمر اس مقام تے پہنچے۔ ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع، ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے، ان قریب تیرے رب دا عذاب واقع ہون والا ہے۔ تے میری عمر دیاں ہچکیاں بج گئیاں رو رو کر کے۔ راوی بیان کردا ہے میں آخری صف وچ کھڑا ہویا سا تے حضرت عمر دے رون دیاں باتاں مینوں آخری صف وچ سنائی